آؤ میں تانوں دساں میرے پیغمبر دا خلیفہ دو میں حضرت جناب نبی پاک دے سسر جناب امیر المومنین جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک کون عمر جان عمر وقت دا حکمران اصل ریاست مدینہ دے حکمران دی گل سن لیا دے ذرا ادھر جناب والا وقت دا حکمران میرا عمر تے جان عمر راتانو سوندا نہیں ہو عمر نو راتانو نیند نہیں آندی اس گل تو میرے نبی دا نوکر میرے پیغمبر دا خلیفہ میرے پیغمبر دا خلیفہ میرے پیغمبر دا وزیر میرے پیغمبر دا یار میرے پیغمبر دا مشیر اس گل تو نہیں سننا کہ میرے آقا دے شہر جے کوئی غریب بھوکا نہ سو جائے کہ میرے آقا دے شہر میری رایات اندر کمارا بندہ تڑپ دا نہ سو جائے اے میرے عمر دا سین حضرت امیر المومنین اتی رات ویلے جانے جدو دنیا سو جاندی ہے اور جدو لوگ خراٹے لے دے اندے نے وہ تو میرا عمر اٹھ کے تے گشت کردا پھردا ہے سیر کردا پھردا غریباں دے دکھڑے دور کرن واسطے دھیان کرنا تے ایتھے میں ایک گل ہور تینوں دے جاواں جانے جڑے اللہ والے ہویا کردے نے نا اور جڑے محمد کریم دے نوکر ہویا کردے نے اور راتاں نو سویا نہیں کردے انہاں دیاں راتاں نیند دے مزے لیندیاں نہیں لگدیاں انہاں دیاں راتاں اللہ والے اپنیاں راتاں لگ دیاں نے تے اپنے رحمان دے سامنے سر سجدے چے رکھ کے لگ دیاں نے اللہ والے اپنیاں راتاں لگ دیاں نے تے اپنے خالق دے سامنے قرآن پڑھ دیاں لگ دیاں نے اور اللہ والے اپنیاں راتاں لگ دیاں نے سونیاں تے نبی پاک دی ذات دے درود پاک پڑھ دیاں لگ جاندیاں نے جڑے نبی پاک دے اور جوانا تمہیں تے دھیان کرنا آج دا جوان ہے انہوں رات نو نیند نہیں آندی جدو تک گندی فلم نہ ویکھ لے رات نو نیند نہیں پیندی جدو تک موبائل نہ چلا لے رات نو نیند نہیں آندی جدو تک جناب اپنی مشوقہ نال گپ نہ لا لے رات نو نیند نہیں آندی جدو تک موسیقی نہ سن لے اویا تینوں اللہ والے وکھاواں انہاں دیاں راتاں کتے قرآن پڑھ دیا لگ دیاں اور جوانا تو یہ رات گزاریا کر اور تمہیں رات انج گزاریا کر اپنے دل دے حال راتاں اٹھ کے تے اپنے خالق نو سنایا کر اوے اپنے دل تے ٹکڑے راتاں اٹھ کے تے اپنے رحمان نو سنایا کر او دے سامنے اپنی بیماری رکھیا کر او دے سامنے اپنی مشکل رکھیا کر او دے سامنے اپنی پریشانی رکھیا کر دنیا دے سامنے نہ رکھیا کر لوگ تے تالیاں مار دیندے لوگ تے مذاق اڑا دیندے لوگ تے ٹھٹا بنا دیندے پر جانے تیرا میرا خالق مذاق نہیں بناندا تیرا پڑھ بھی رکھے گا مشکل آسان بھی کرے گا دھیان کرنا دے سامنے سونیاں راتاں عبادت کردیاں گزاریا کر ادھر جناب والا حضرت فاروق اعظم رات دا ٹائم تے گشت کردیاں اس طرح اچانک کنا دے اندر ایک آواز پہ گئی ہے تے آواز کی پئی ہے آواز آندی ہے پئی کل قیامت دا دن جتھے ایسی سبھی گٹھیں سی کل قیامت دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا تے میں رحمان دی عدالت چے عمر دیاں شکایتاں لاواں گی عمر دے خلاف دعویٰ دائر کران گی حضرت عمر دے کنا چے اینی آواز پئی ہے تے چل دے قدم رک گئے جسم کم کے رہ گیا ہے
حضرت امیر المومنین پریشان ہو گئے، پتہ نہیں ساڈے کولوں کیڑا جرم ہو گیا ہے جڑا انہیں کو ساڈے خلاف ہو گیا ہے۔ اللہ اللہ، حضرت عمر ذرا نیڑے ہوئے اس گلی دے، جناب والا دستک دیتی، اجازت منگی اندر آن دی، اجازت ملیاں، حضرت عمر اندر چلے گئے۔ السلام علیکم وعلیکم السلام۔ حضرت عمر فرماندے نے جا کے دیکھیے تے سامنے ایک وڈیری جی مائی بیٹھی ہے، وہ اکھاں تو نظر نہیں ہوندا، نبینی اماں بیٹھی ہوئی ہے، غریب غربتاں دی ماری اماں، بھکھاں دی ستائی اماں، دکھاں دی ماری اماں اے بیٹھی ہے۔ اینو نہیں پتا آج میری کلی چون والا وقت دا وزیر اعظم ہے، وقت دا حکمران ہے، آج کلی چون والا نبی پاک دا غلام تے نوکر عمر آیا ہے۔ تے حضرت عمر فرماندے نے اماں جی ایک گل پوچھنا چاہنا وا، اے تے دسو عمر کولوں کیڑا ایسا گناہ ہویا ہے، کیڑا ایسا جرم ہویا ہے جڑا نہیں خلاف ہو گئے ہو؟ تے اے اماں دی ہے وے جوانا میں تینوں جان دی تے نہیں تو کون ہے کتھوں آیا ہے؟ تر میں تینوں دس دیاں عمر وقت دا حکمران ہے تے عمر نو چاہی دینا غریباں دی بات لوے، عمر نو چاہی دینا غریباں دا خیال کرے۔ آج کنے دن ہو گئے میں کھانا نہیں کھادا، میں بھوکی پانی بیٹھی ہوئی ہاں، غریباں تے کوئی بیٹا اولاد کوئی نہیں، کوئی میری خبر لین والا کوئی نہیں۔ ادھر مائی رون لگ پئی ہے۔ ہاں میرے عمر نے جدو اینی گل سنی نا تے میرے عمر دا دل بھر آیا ہے، اکھاں نم ہو گئیاں۔ حضرت عمر دیاں آئی نکلیاں، غلام اسلم نو نال لے آئے تے لے کے سیدھا میرا عمر محمد کریم دا نوکر سیدھا بیت المال دے اندر چلا گیا ہے، جا کے راشن لے آئے، کھان پین دا سامان لے آئے تے ایک بوری بنا لئی، ایک گٹھڑی بنا لئی، بنا کے تے میرا عمر اینڈ اس گٹھڑی نو اٹھان لگے ہے تے اسلم نیڑے ہویا، آندہ امیر المومنین اے غلام کا دے واسطے وے، اتے آک غلام دا بڑھ دے، امیر المومنین میں گستاخیاں نہیں کر سکدا۔ تے حضرت عمر پریشانی ہے نہیں ہے، دل غم ہے کیونکہ احساس رکھن والا میرا عمر ہے۔ آپ فرماندے نے اسلم اج پناہ ہو جا، عمر آپ اپنے کندھیاں تے اس وزن نو چک کے لے جانا چاہندا ہے، آپ کندھیاں تے اٹھا کے تے اس غریب اماں دی مدد کرنا چاہندا ہے۔ واہ عمر میں تیرے احساس تو جان تے احساس وار دیاں، ادھر اسلم اصرار کردا ہے پیا تے حضرت عمر فرماندے نے اسلم جے تے کل قیامت نو عمر دے گناہاں دا پار چک سکنے تے پھر آج بھی چک لے، تے جے نہیں چک سکدا تے پھر پراں ہو جا۔ تے اسلم سمجھ گیا حضرت عمر بڑے پریشان نے تے پیچھے ہو گیا۔ میرے امیر المومنین اور میرے نبی پاک دے اس وزیر نے اپنے کندھیاں تے اس بوجھ نو اٹھا لیا ہے، اٹھا کے چل او وقت دا حکمران ہوئے، غریباں دی مدد چے انج جناب اپنے کندھیاں تے راشن اٹھاوے، کتے کو حکمران میں دا وقات تے سینا اور کتے انج دی خلافت وقات تے سینا، کتے انج دی غلامی اور سونیا جڑا نبی پاک دا غلام میں تے جو حکمرانیاں کر دے پیا، غریباں دی مدد کر دیاں، رات دی تاریکی ہے تے میرا عمر کندھیاں تے راشن چک کے تے چل دائے پیا، وقت دا حکمران میں تے آنا کتے چشم فلک نے ایویں دا نظارہ نہیں تکیا ہوئے گا۔ اللہ لائے در عمر لے کے گیا اس گلی دے اندر جا کے راوی بیان کر دے اور میرے
عمر نے اپنے ہاتھ نال اما نو کھانا کھلایا ہے، اپنے ہاتھاں نال کھانا کھلایا ہے۔ اساں کدی پتہ نہیں سکیاں ماواں دیے میں خدمت تے سیوا کیتی ہے کہ نہیں کیتی۔ اور جویں میرا عمر ایک بیگانی بڈھی ماں دی خدمت بیا کردے سونیا، کھانا کھلا لیا، صفائیاں میرے عمر نے دی کلی دیاں آپ کیتیاں، کڑے چ پانی بھر کے رکھیا، فارغ ہو گئے نا تے اے اما کہندی ہے آندی ہے وے جوانا تو کڈا چنگا ہے، تو کون ہے، تو کتھوں آیا ہے، میں تینوں نہیں جان دی، پر میرا جی کرتا ہے تو میری اینی خدمت کیتی ہے، میں تیرے واسطے ایک دعا کراں تے دعا پتہ جے کی کر دیے، آندی اللہ کرے عمر حکمرانیاں تو لے جائے تے رب تینوں حکمران بنا دے، رب تینوں حکمران، کیونکہ اما نو پتہ ہی نہیں پہچان ہی نہیں سکی اے ہوئی تے عمر ہے، اینی گل کیتی ہے تے جان ہے میرے عمر دی کی کیفیت ہوئے گی، دل بڑا ہی غم زدہ ہے، اکھاں آنسواں نال بھریاں پھیاں نے تے لرز دی زبان نال ادھر جناب اما بار بار جملے دہرائی جا رہی ہے تے میرا عمر جناب حضرت عمر فرماندے نے فرمایا اما اپنی سنا لیا، ہن ساڈی بھی سن لے، ہن میری بھی سن لے، ہاں جوانا تو کی آکھنا چاہنا ہے؟ حضرت عمر فرماندے نے جدے واسطے دعا کرنی ہے بھئی میں عمر محمد کریم دا غلام تے وقت دا حکمران میں عمر، ہائے ہائے جان میرا عمر ویکھن چے بڑا بالو بے پر دل دا بڑا ہی نرم ہے، دل دے اندر احساس ہے، دل دے اندر آقا دی محبت ہے، دل دے اندر تقوی ہے، دل دے اندر توحید و سنت دی محبت ہے۔ ادھر جناب والا حضرت عمر نے آخر تے ایک جملہ ایسا آکھیا اور لوگو سونے دے پانی نہ لکھیا جائے تے تامی حق ادا نہیں ہوندا۔ حضرت عمر فرماندے نے فرمایا اما ایک گل دا سنا، ایک گل دا سنا مینوں، تے حضرت عمر نے جدوں اس اما نو دسیا کہ میں عمر ہاں تے مائی معافیاں منگن لگ پئی، ڈر گئی امیر المومنین میں تانوں پہچان نہیں سکی۔ حضرت عمر فرماندے نے اما تو معافیاں نہ منگ، عمر تیرے کول معافی منگدا ہے، کیونکہ عمر نو تیری بات لیندیاں لیٹ ہو گئی ہے، تیری خبر لیندیاں لیٹ ہو گئی ہے۔ حضرت امیر المومنین فرماندے نے فرمایا اما دس ہن تے قیامت نو رب دی عدالت چ عمر دیاں شکایتاں نہیں نہ کرے گی، ہن تے میں تیری خدمت کر دتی ہے، اوے اے او عمر اینی فکر آخرت دی، اینی فکر رحمان دی عدالت دی سونیا نبی پاک نے جنت دے اعلان کئی دفعہ کیتے نے، اور سونیا نبی پاک اپنیاں اکھاں نال معراج دے موقع تے عمر دا محل جنت چ ویکھ کے آئے، او میرا عمر اس دے باوجود نہ پریشان آخرت دے معاملے دے اندر، فرمایا ہن تے شکایتاں نہیں نہ کرے گی، اور کھانا کھلایا ہے اس آیت دے مصداق بن گئے، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ مسکینا و یتیما و اسیرا۔